اور مسٹر رانا، پھلو بھائیا، رجب بٹ تے اختر لاوا، ہور سنا سلیم تے چاہت، انج دے کئی انساناں اتے اپنا وقت ونجا چھڑیا نے، اپنا آپ کھڑا چھڑیا۔ اپنا وقت ونجا چھڑیا نے، اپنا آپ کھڑا چھڑیا نے۔ او مشہور اے جیہڑا کھچ اے، ایہو سچ اے، ایہو سچ اے، اس عظیم جہان دا ترکہ۔ میرے ملک دے گبھرو سارے کیہڑے کمیں لگے جاندن، حیرت تے افسوس دی گل اے، انھے پچھے وگے جاندن۔ اپنے اندر ہک واری تاں میرے آکھے جھاتی مارو، کیہڑا چنگا کیہڑا ماڑا، سچ تے کوڑ نوں آپ نتارو۔ بربادی دے ویکھ لوو نا جھکھڑ کیڈے گھلدے جاندن، ڈگریاں آلے، میڈلاں آلے سڑکاں اتے رلدے جاندن۔ میرا دل ایہہ پکارے آ جا، گانے اتے نچن آلے پاکستان اچ چھا جاندے نیں، زلزلے ایویں آ جاندے نیں۔ اور مسٹر رانا، پھلو بھائیا، رجب بٹ تے اختر لاوا، ہور سنا سلیم تے چاہت، انج دے کئی انساناں اتے اپنا وقت ونجا چھڑیا نے، اپنا آپ کھڑا چھڑیا۔ اپنا وقت ونجا چھڑیا نے، اپنا آپ کھڑا چھڑیا نے۔ او مشہور اے جیہڑا کھچ اے، ایہو سچ اے، ایہو سچ اے، اس عظیم جہان دا ترکہ، پورے پاکستان دا ترکہ۔ جے ہر گبھرو ہو سکدا اے تاں ایہہ جبر کھلو سکدا اے۔ اپنے آپ نوں جان اوئے کملا، اپنا آپ سنجان اوئے کملا۔ ملک اساڈا، اس نوبت تے کہیں لیڈر یا فوج نہیں آندا۔ ملک دے مالک گبھرو ہوندن، گبھرو سارے ستے پئے نیں، تائیں تاں کھیر نوں کتے پئے نیں۔ بہت شکریہ، بہت شکریہ۔ نظم اے، عنوان اے تاریخ، نظم ول ٹر پئے ہو تاں۔ اسی ہاں ستے مغل مرا کے، راوی دے راٹھ جے لکھن دا مینوں ول آیا، ہک ناں لکھساں۔ اوہنوں لکھساں ڈھیر بہادر وی، اوہنوں کل دھرتی دی چھاں لکھساں۔ اور عمار حریت منداں وچ، میرا یار حریت منداں وچ، اوہندی اوپری جیہی پہچان لکھساں۔ عمار تاریخ دے پنیاں تے، اوہنوں مڑ مڑ احمد خان لکھساں۔ بہت شکریہ، بہت شکریہ۔ اسی ہاں ستے مغل مرا کے، غلام بن کے تے سر جھکا کے، اساں تاں حاکم رنگون گھلے تے بچیا کجھ وی نہیں ساڈے پلے۔ دلیر لوگ ہن جو ہتھیں اپنے مرا کے ہٹے، بھلا کے ہٹے۔ نوجوان بیٹھے نیں، میں نظم اس واسطے سناندا پیا، میں سارا مستقبل بیٹھا پاکستان دا۔ انہاں ہی کل نے وڈیاں پوسٹاں تے جانا، انہاں ہی اپنے حق واسطے بولنا۔ اگر شعور اج نہ پیدا ہویا تے نسلاں تک انجے ہی انقلاب نہیں ہونا۔ انجے ہی تسی پسماندگی دا حال ہے رہنا ہے۔ اسی ہاں ستے مغل مرا کے، غلام بن کے تے سر جھکا کے، اساں تاں حاکم رنگون گھلے تے بچیا کجھ وی نہیں ساڈے پلے۔ دلیر لوگ ہن جو ہتھیں اپنے مرا کے ہٹے، بھلا کے ہٹے۔ اساں نی ٹیپو دا ساتھ کیتا، جشن منایا تے جام پیتا۔ اسانوں جس وی آزاد ہوون دا راہ وکھایا، غدار سدیا۔ زمین دے کے فرنگی کئی نوں۔ یار نظم مہربانی کرو، ضائع نہ کرو، میں بڑی محنت نال لکھی ہے۔ اسی ہاں ستے مغل مرا کے، اسی ہاں ستے مغل مرا کے، غلام بن کے تے سر جھکا کے، اساں تاں حاکم رنگون گھلے تے بچیا کجھ وی نہیں ساڈے پلے۔ میں داد شاعراں کول لینی، مجمع جو سندا سنے، میں داد شاعراں کول لینی صرف۔ اسی ہاں ستے مغل مرا کے، غلام بن کے تے سر جھکا کے۔ جی، میں اوہ گل کر رہیا، مطلب، جس علاقے دے وچ شاعر ایڈے ایڈے وڈے آ کے پڑھ جاندے نیں تے مڑ شاعر اس مجمع کولوں داد لے کے جاندے نیں، اس دا مطلب شاعر جیہڑا نا، ایہہ توں خوش ہو کے نکلدا ہے۔ اور مجمع باذوق کہ اسی ہاں ستے مغل مرا کے، غلام بن کے تے سر جھکا کے، اساں تاں حاکم رنگون گھلے تے بچیا کجھ وی نہیں ساڈے پلے۔ دلیر لوگ ہن جو ہتھیں اپنے مرا کے ہٹے، بھلا کے ہٹے۔ اساں نی ٹیپو دا ساتھ کیتا، جشن منایا تے جام پیتا۔ اسانوں جس وی آزاد ہوون دا راہ وکھایا، غدار سدیا۔ زمین دے کے فرنگی کئی نوں بشر مرایا، غدار سدیا۔ قطب شاہانے واسطے حکم ہو گیا جی، نظم میں دوبارہ سنا رہیا ہاں۔